پاک نے پستیاں چو کٹ کے بلندیاں عطا کر دیتیاں نے رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے اللہ پاک نے اپنے قرآن سے نزول فرمایا لوگوں 15واں سپارہ سورہ بنی اسرائیل فرمایا ويبشر المؤمنين اور لوگ دنیا دی گمراہی اندر پڑے ہو آؤ رب دے قرآن دے قریب آ جاؤ اللہ فرماندے نے میرا قرآن جڑا ہے لوگاں نو ضلالت کو ہٹا کر کے ضلالت دے کٹا ٹوپ اندھیریاں چو کٹ کر کے اللہ پاک دے قرآن لوگاں نو سیدھے رستے ول لے جاندا ہے اے لوگاں دی رہنمائی کردا ہے تے میرے تیرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ويضع به آخرین فرمایا لوگو آؤ اس کتاب دے قریب آؤ اس کتاب دے نال محبت کرو نا اللہ پاک نے اس کتاب نال محبت کرن دی وجہ تو لوگاں نو جڑیاں چھوٹیاں بستیاں لوگ جڑے بستیوں اندر زندگی گزارن والے اللہ پاک نے بستیاں چو کٹ کے اللہ پاک نے عزتاں والیاں زندگیاں تا کر دیتیاں اور لوگوں دیکھو بلال کون سی بلال کون سی حبشے دا رہن والا ہے وہ لوگوں رنگ بھی ایڈا صاف کوئی نہیں کالے رنگ دا بلال ہے لیکن قرآن دے قریب آیا ہے میرے پیغمبر دا مرید بن کے آیا ہے اللہ پاک نے بلال دا تذکرہ ہے اور ان دی دنیا تک کر دیتا ہے منبر و محراب اندر بلال دا تذکرہ ہے اللہ اکبر کبیرہ ہے اور لوگوں سلمان فارس دے علاقے تو آئے اللہ پاک نے اس دا کیسیاں عطا فرمائیاں ہے دین دے قریب آئے نبی پاک دے مرید بن گئے اللہ اللہ ہے ایسے کر کے لوگوں میں آنا ہے آؤ قرآن دے قریب آؤ قرآن دے نال محبت پاؤ نا اس قرآن دے نال محبت کرن دی وجہ تو اللہ پاک عزتاں بھی عطا کر دیں گے اور لوگوں اللہ ترقیاں بھی عطا کر دیں گے اللہ رحمتاں برکتاں عطا کر دیں گے میں تینوں محبت دا درس دیندا جاواں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں جس طرح قرآن دے نال بہار آئیاں ہیں اس مجلس اندر بھی بہار آنی چاہی دیئے مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آئیاں بہارا کلام خدا نو جنہ سینے لایا کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہارا نہ قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بہارا رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے لوگوں سینہ پاک تے اللہ پاک نے اپنے قرآن دا نزول فرما کے اپنی اس کتاب دی عزت عظمت اللہ پاک نے تذکرہ فرمایا ہے فرمایا لوگوں نزل بہ الروح الامین اللہ
दाइया केड़ा आया ओ लोगो पैगाम रसा केड़ा आया जेड़ा मलाइका दा सरदार है हाँ लोगो मलाइका दे सरदार नूं अल्लाह पाक ने भेजिया है मलाइका दे सरदार नूं अल्लाह पाक ने भेजिया ओ लोगो सारियां किताबां दी सरदार किताब दे के भेजिया है ते जिदे वल भेजिया है ओ सारे अंबिया दा सरदार है अल्लाह अकबर कबीरा है ओ लोगो सरदार दा मिलाप अल्लाह पाक ने करवाया है एक किताब इज्जत वाली एक किताब अजमत वाली है लोगो ए दे अंदर कोई हेर फेर नहीं कर सकदा है ओ लोगो ए दे अंदर हेर फेर करन दिया ते जुर्ता मेरे तेरे पाक पैगंबर नु भी नहीं ना है अल्लाह अकबर कबीरा है ओ लोगो मैं ते पढ़ रहा सा सूरह कहफ दी एक आयत है साहब जदों जनाबे खजर और जनाबे मूसा अलैहिस्सलाम ओ बस्ती दे अंदर आए जिन्हां ने जनाबे खजर और जनाबे मूसा दी मेहमान नवाजी तो इनकार कर दिता ते एक दीवार इस पिंड दे अंदर ओदे करीब बैठे ने ते दीवार जेड़ी ना डिगन वाली दीवार वो डिगन वाली है इमाम बगवी रहमहुल्लाह उन्होंने जनाबे अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु उन्हां दी वसादत दे नाल उन्होंने रिवायत नकल की है आंदे ने वो बस्ती जड़ी है जजीरतुल उंदलस सी जजीरतुल उंदलस के अंदर अल्लाह के दो अजीम पैगंबर आए ने ते बस्ती वालियां ने ना उन्हां दी मेहमान नवाजी तो इनकार कर दिता अल्लाह अकबर ते दीवार दे करीब बैठे ने अल्लाह पाक ने जनाबे खजर को इल्म दिता अल्लाह पाक ने जनाबे खजर को दसिया कि खजर दीवार डिग गई इस दीवार के करीब खजाना दो यतीम बच्चियां का वो ज़ाहिर हो जाएगा पिंड वाले लुट लेंगे ते इस दीवार की मरम्मत फरमाओ जनाबे खजर ने दीवार की मरम्मत फरमा दी अल्लाह पाक ने वो तस्करा आपने कुरान अंदर फरमाया और लोगों अल्लाह पाक का कुरान सुनते जाओ फरमाया बस्ती वाले की बदबख्ती का तज़किरा इस किताब अंदर फरमाया कि उन्होंने लोगों ने मेरे पैगंबरां दी जड़ी मेहमान नवाजी का इनकार किया है अल्लाह अकबर कबीरा है ते जदों सूरह कहफ दी ये आयतां मेरे और तुहाडे महबूब पैगंबर दे सीने ते नाज़िल होईयां सोने ने ये आयतां पढ़ के सुनाईयां ते उस बस्ती दे जेड़े रहन वाले जजीरतुल उंदलस दे रहन वाले जिन्हां लोकां दा ताल्लुक उस बस्ती दे नाल जिन्हां लोकां दा ताल्लुक उन्हां अपने आबाओ अजदाद दे नाल उन्हां ने जदों ये कुरान दी आयत सुनी है ना ते सिर फड़ के बह गए सारे आपस दे अंदर मशवरा करदे ने कि कुरान ते ऐसी किताब है जिहड़ी क़यामत तक रहनी है क़यामत तक इहदियां तिलावत होनियां ने आंदे ने साडे आबाओ अजदाद ने काम चंगा नहीं कीता है ये साडे वास्ते जिहड़ा शर्मिंदगी दा बायस है अल्लाह अकबर कबीरा है आंदे ने इहदे अंदर जिहड़ी अल्लाह पाक ने उस बस्ती ते साडे आबाओ अजदाद दी जिहड़ी मुसम्मत है आंदे ने इहनूं किसे तरीके दे नाल तब्दील होना चाहिदा है अल्लाह अकबर कबीरा है इमाम ने सबूरी रहमहुल्लाह है उन्होंने रूहुल मानी दे अंदर तज़किरा कीता है आंदे ने इन्हां लोकां ने सारियां ने मालो असबाब जमा कीता इन्हां लोकां ने मालो दौलत जमा कीता है ते मेरे और तुहाडे महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी खिदमत अक़दस अंदर हाज़िर हो गए माल दौलत दा ढेर ला दिता है ते आंदे ने नश्तरी आंदे ने अल्लाह दे रसूल जी असी इस माल दे नाल अज ओ बा खरीदन आए आ सोनिया वो जड़ी बा है ना फ़अबऊ अन युज़य्यिफ़ूहा सोनिया उस बा नू ता दे अंदर बदल दो फ़अबऊ अन युज़य्यिफ़ूहा इहदा तर्जुमा है कि साडे आबाओ अजदाद ने उन्हां दी मेहमान नवाजी तो इनकार कर दिता सोनिया इस बा नू जिहड़ा ता दे अंदर बदल दवो अतऊ अन युज़य्यिफ़ूहा कि जदों अल्लाह दे पैगंबरां ने खाना तलब कीता ते उन्हां जल्दी दे नाल खाना पेश कर दिता अल्लाह अकबर कबीर
کبیرہ رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے اور تواڈے محبوب پیغمبر علیہ السلام نے انہاں دی جدوں گفتگو سنی ہے فابا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے اور تواڈے محبوب پیغمبر نے انکار کر دیتا ہے اور نانا ظالم اس طرح نہیں جو ہو سکتا ہے ایک کتاب قرآن ہے وہ لوگوں کسی عام بندے دا کلام نہیں جے یہ تے اللہ پاک دا کلام ہے تے اللہ پاک دے کلام نو کوئی بدل نہیں جے سکتا ہے ہاں لوگوں اللہ پاک دا کلام ہے تے نو بدلن دیا ہے اجازت تے اللہ دے پیغمبر نو بھی کوئی نہیں ہے اللہ اکبر کبیرہ فرمایا کل ما یکون لی ان ابدلہ من تلقائی نفسی میرے سونے نہ لوگوں کہہ دو اللہ اکبر کبیرہ کیا تسی اس قرآن نو بدلن دیا میرے کو بدلوان دیا جڑیاں صفات شکل واسطے آئے ہرگز ایسا نہیں ہو سکتا ہے اللہ اکبر کبیرہ لوگ اللہ پاک دا قرآن نال فرمایا میرے محبوب پیغمبر جی ایک کتاب ایسی کتاب ہے فرمایا یہ رحمان دی طرف نازل ہونے والی تنزیل من رب العالمین کہ اللہ پاک نے فرمایا تنزیل من الرحمن الرحیم فرمایا لوگوں یہ اللہ پاک دی طرف نازل ہونے والی کتاب ہے فرمایا لوگوں اگر اس کتاب لو میرا محبوب پیغمبر بھی اپنے کو بدلن دیا کوشش کرتا ہے اس کتاب دے اندر اپنی طرفوں کوئی چیز ملان دیا کوشش کرتا ہے فرمایا اسی تے اونوں فرمایا او دے سجے ہاتھ تو پکڑ لیندے اور فرمایا ادیا فرمایا اسی او دی رگے جان کٹ دیندے تے سانو پھر بھی کوئی پوچھن والا نہیں او لوگوں اللہ پاک دا قرآن ہے اے دے اندر کسے نو رد و بدل کرن دیا اجازت نہیں کیوں فرمایا انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ فرمایا لوگوں ایک کتاب آسان نازل کیتی ہے تے دیا حفاظتہ پیشی کرنے والے اللہ اکبر کبیرہ ہے اور آؤ لوگوں اللہ پاک دے قرآن دے نام محبت کرو اللہ پاک دے قرآن دیا تلاوتاں کریاں کرو اللہ دی قسم تلاوت تسی قرآن دی کرو اللہ پاک رحمتاں عطا کر دے اللہ برکتاں عطا کر دے اللہ تینوں بن منگیاں ہی عطا کر دے آسم میرے پیغمبر دا فرمان سندا جائے فرمایا ما شغلہ القرآن عن ذکری ومسالتی آتیتو افضل ما اوتی السائلین تینوں ترجمے دا پتا چل جائے تے قرآن دے نال محبت ایسی کرے کدے قرآن نو تو چھڑے ہی کوئی نہ ہے رب نبی رحمت علیہ السلام نے فرمایا لوگوں اللہ پاک فرما رہے نے اللہ پاک فرما رہے نے جس بندے نو میرے قرآن نے مشغول کر دیتا ہے ایک قرآن ہی پڑھتا رہندا ہے قرآن دیا تلاوت ہی کرتا رہندا ہے یہ دیکھو زیادہ سبحان اللہ دیا تسبیحاں بھی نہیں ہوندیاں یہ دیکھو اللہ اکبر دیا تسبیحاں بھی زیادہ نہیں ہوندیاں لا الہ الا اللہ دے اذکار بھی دیکھو زیادہ نہیں ہوندے اے بندہ مومن مسلمان نے محبتاں پا لیاں قرآن دے نال جدوں بھی ویلا ملدا ہے جدوں بھی فارغ ہوندا ہے ایدی کوشش ہوندی ہے میں قرآن دے کچھ الفاظ پڑھ لواں میں قرآن دے کچھ صفحے پڑھ لواں اے قرآن ہی پڑھدا جاندا ہے قرآن ہی پڑھدا جاندا ہے فرمایا ما شغل القرآن عن ذکری ومسالتی فرمایا انو میرا ذکر کرم تو بھی جائے انو میرا ذکر کرم دا بھی ویلا نہیں ملتا انو اپنے مسئلے مسائل بھی منو دسم دا ویلا نہیں ملتا تے ایک بندہ ہوگے نماز پڑھتا ہے تو لوگ نماز پڑھ کے ہاتھ چوکے اللہ دے کلو منگتا رہندا ہے اللہ سونیا میں تیرا بندہ اللہ سونیا تو میرا خالق ہے مال کا پریشانی آ گیا
سونے پریشانیاں دور کر دے. اے بندہ منگدا اللہ سونے مینوں فلاں چیز چاہیے, اللہ سونے فلاں چیز چاہیے, اللہ سونے فلانی چیز بھی چاہیے. فرمایا یہ بندہ اللہ دے کولوں سوال کر کر کے لیندا ہے, لیکن جن نے قرآن دے نال محبت پا لیا, جڑا قرآن دے نال اپنا وقت لگان والا ہے, ایک قرآن دے نال ایسا محبت ایسا پیار نے کیتا ہے, یہ کوشش ہے ہر ویلے میں قرآن دی تلاوت کردا رہاں. جیڑا وقت مینوں فارغ ملدا ہے میں قرآن ہی پڑھدا جاواں. آسمان والا رب آندا ہے آتیتو افضل ما اوتی السمائلین. فرمایا سے بندے نو میں منگن والے نالوں بھی چنگیاں چیزاں بن منگیاں ہی عطا کر دینا وا, بن منگی اللہ پاک عطا کر دیندے نے. ہاں لوگو دکھی ہو, لوگو پریشان ہو, آؤ اللہ پاک دا قرآن پڑھو, اللہ پاک دے قرآن دیاں تلاوت کرو, اللہ پاک دکھ دور کر دیں, اللہ پاک پریشانیاں دور کر دیں. تیرے دکھ ہی نہ مکن, اور لوگو تیریاں تکلیفیں ہی نہ مکن. اللہ پاک تینوں اپنی جنتا دا مہمان بنا دے وے, اللہ پاک تیرا نام اعمال نیکیاں دے نال ہی بھر دے وے. اللہ اکبر کبیرہ. فرمایا من قرأ القرآن حرفا فله حسنة فالحسنة بعشر أمثالها. شان وے. فرمایا فالحسنۃ بعشر امثالها, اللہ پاک اس ایک نیکی دا اجر 10 نیکیاں دے برابر عطا کر دینے. میرے تیرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں لوگوں میں اے نہیں آکھدا جن نے الف لام میم پڑھیا انہیں ایک حرف پڑھیا ہے. فرمایا نانا لوگوں الف حرف لام حرف میم حرف. اور لوگوں جس بندے نے اے الف لام میم پڑھ لیا اللہ پاک نے انہوں 3 نیکیاں عطا کر دتیاں, تے انہاں دیاں نیکیاں دا شان فرمایا دیاں نو 10 دے نال ضرب دے کے ویکھ لو. اللہ اکبر کبیرہ. فالحسنۃ بعشر امثالها, اللہ پاک تینوں الف لام میم پڑھن دے بدلے اللہ تینوں 300 نیکیاں عطا کر دیں. وہ لوگ ایسی عظمت والی کوئی کتاب دنیا میں نہیں ہو سکتی, اگر ہے تو کوئی دسو تے صحیح نہ ہے. وہ لوگ دنیا دی یونیورسٹیاں دے نصاب بڑے اللہ تو اللہ, وہ لوگ کتاباں بڑی اللہ تو اللہ ہے, لیکن کسی بھی کتاب دا کوئی حافظ نہیں ملے گا. وہ لوگوں کسی یونیورسٹی دی کسی کتاب دا وہ لوگوں کو قاری تے حافظ نہیں ملے گا. ایک کتاب اللہ پاک نے آسمان تو اتاری, میرے پیغمبر دی یونیورسٹی دا نصاب قرآن ہے. وہ لوگ اس کتاب دے نال محبت کرنے والے, اس کتاب دے نال پیار کرنے والے, وہ لوگ لکھاں تے ہزاراں دی تعداد اندر علاقیاں دے اندر قرآن دے قاری تے حافظ مل جائیں گے. اللہ پاک اس کتاب نو سینیاں دے اندر جنہ جمع کیتا ہے, تے اسے کر کے وہ فرشتے آندے سن توبہ خوش خبریاں سنت واسطے جنہ دیاں زبانہ تو اللہ پاک دے کلام دے الفاظ نکلن گے. او سینے بابرکت, او سینے مبارک بات دے مستحق جنہ سینے دے اندر اللہ پاک دی کتاب قرآن جمع ہوئے گا. ہم لوگ سینے بابرکت کرنا چاہتے ہو تے قرآن انہاں دے اندر شمال ہو. او لوگ اپنی اولاداں بابرکت کرنا چاہتے ہو, اپنی اولاداں قرآن دے نال جوڑ دو. وہ لوگوں چاہتے ہو اولاداں فرما بردار بن جان, وہ لوگوں چاہتے ہو اللہ پاک دنیا اندر عزت عطا کر دیں. لوگوں آپ بھی اپنے بچیاں نو اپنی اولاداں نو اس قرآن دے نال جوڑ دو نا. وہ لوگوں اج اسی جمع ہوئے بھائی تارک نو مبارکباد دین واسطے. اے مبارکباد اللہ پاک
پاک دے فرشتے او لوگو زمین بنان تو بھی 1000 سال پہلا دن دے پھردے نے اللہ اکبر کبیرہ اونا فرشتیاں نے مبارکہ دیتیا توبہ لی امتن کتے ہم دن توبہ لیا جوابن اللہ اکبر کبیرہ لوگو بڑی بابرکت کتاب جے اے بڑی پرحکمت کتاب جے بڑی عظمتاں والی یہ کتاب ہے آؤ اس کتاب دے نال محبت کرو پیار کرو میں تینوں پھر دعوت فکر دینا چاہنا ہے مسلمان